محمدی CD سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337313، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم ذلك الذي يبشر الله عباده الذين آمنوا وعملوا الصالحات قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى ومن يقترف حسنة نزد له فيها حسنا إن الله غفور شكور قال الله تبارك وتعالى في مقام آخر ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تاباں امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے
صاحبو، عزیز ساتھیو، بزرگوں اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کو بچان واسطے، جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دے نال محبت کر کے اے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ دو خطبات جمعہ دے اندر آمنہ دلال علیہ السلام دے نواسے حضرت علی و فاطمہ رضی اللہ تعالی عنہما دے لخت جگر اور جنت دے شہزادے، جنت دے نوجوانہ دے سردار حضرت حسنین کریمین دی عظمت اور اونا دی محبت دا تذکرہ کیتا گیا۔ آمنہ دلال علیہ السلام نے اونا دینا عقیدت فرمائی، اللہ ذوالجلال والاکرام دی عقیدت دا اظہار بھی فرمایا، آسمانی ملائکہ بھی محبت فرمان، نبی دے اصحاب نے بھی اونا دے نال محبت دا اظہار فرمایا، اور میرے اور تواڈے واسطے بھی اونا دی محبت آمنہ دلال علیہ السلام دی قربت اور جنت دی اندر جان دا ذریعہ۔ ان خیالات دا اظہار میں دو خطبات جمعہ دے اندر کم علم ہون دی وجہ تو شاید ناقص الفاظ دے نال بیان کر چکے ہیں۔ آج دے خطبہ جمعہ دے اندر اسے عقیدت نو لے کے میں اس بات دی دعوت دینا چاہنا کہ عقیدت عقیدے تو تجاوز نہیں کرنی چاہیے۔ عقیدت رکھنا، محبت رکھنا، اے دے بہت زیادہ فوائد نے، اور جویں میں اظہار کیتا ہے اینا دی محبت، اینا دے پیار دا دم بھرنا چاہیے، کیونکہ آپ علیہ السلام دی بھی سنت ہے، آپ دے اصحاب دی بھی سنت، مگر عقیدت دی آڑ دے اندر بات کدرے حد تو تجاوز نہ کر جائے، اور وہ محبت باعث فائدہ مند ہون دے، باعث نجات ہون دے، کدرے باعث عذاب نہ بن جائے۔ یہود و نصارہ نے اگر یہ بات کہی وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ، تو اے بھی اونا دی محبت دی آڑ دی اندر اے بات اور اونا دی عقیدے تو آگے بڑھ گئی، تو پھر اونا نے بات کہی، پھر اونا دا یہ عقیدہ بنیا۔ جدو عقیدے تو تجاوز کر جاندی ہے، پھر آگے خرابیاں پینیاں شروع ہو جاندی ہیں۔
انہاں لوگاں نے اللہ ذوالجلال والاکرام دے نال آپ دے دو نبیاں دا ایسا رشتہ قائم کر دیتا، اگر انہاں دو الفاظ نو لے کے اللہ ذوالجلال والاکرام غصے دے اندر آ جان اور اپنی الوہیت دا حق رکھ دیا ہویا اگر سختی کرنا چاہن تو اینا دو لفظاں دی وجہ تو پورے دے پورے یہود و نصارہ نو ایک وقت دے اندر ختم کر سکدے، اتنے بڑے لفظ نے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر اپنی وحدانیت دا بڑے ہی واضح لفظاں دے نال اعلان فرمایا، لیکن اس کے باوجود انہاں لوگاں نے اس زیادتی دا مظاہرہ کیتا، اور اس زیادتی دا سبب اور وجہ محبت دے اندر عقیدت دے اندر غلو ہے، عقیدت دے اندر عقیدے دی تجاوزات ہے، او دی وجہ تو اے معاملہ اس نوعیت دا پیش آیا۔ تو حضرت امام حسین رضی اللہ تعالی آپ دے نال عقیدت رکھنا، آپ دے نال محبت رکھنا، آپ دے نال پیار کرنا، اے دے اندر کوئی قباحت نہیں بلکہ ایمان ہے، ایمان دا حصہ ہے، آپ علیہ السلام دی سنت ہے، اللہ ذوالجلال والاکرام دا پسندیدہ عمل ہے، نبی دے صحابہ دی سنت ہے، اس واسطے اے دے تے عمل کرنا باعث نجات بھی ہے، باعث فائدہ مند بھی ہے۔ لیکن اگر اس عقیدت کے اندر غلو ہو جائے، اے عقیدت عقیدے تو تجاوز کر جائے، تو پھر اللہ دی توحید تے آنچ آمدی ہوئی نظر آمدی ہے۔ آمنہ تے لال علیہ السلام دی شریعت دی اندر بگاڑ پیدا ہوندا ہویا نظر آ رہا ہے، نبی دے اصحاب دی شان دی اندر انہاں دے مقام اور عظمت دی اندر تحقیر پیدا کیتی جاندی نظر آ رہی ہے۔ میں چاہنا آج دا خطبہ جمعہ دے اندر میں شہادت دے اندروں کچھ ایسے پہلو تلاش کر کے لے کے آیا جنہ پہلوਆਂ دے نال منو اور دیگر لوگاں نو بہت زیادہ فائدہ ہونا چاہیے، جدے نال عقیدے دی اصلاح ہوئے، جدے نال اعمال دی اندر سانو فوائد پہنچن، وگرنہ شہادت کسے بھی انکار نہیں کیتا۔ کربلا دا واقعہ کسے مورخ، کسے مفسر، کسے شیخ الحدیث، کسے مفکر نے اے دا انکار نہیں کیتا، لیکن اے دے اندر بہت زیادہ تجاوزات دا دخول ہویا، اینو ایک حقیقت تو ہٹا کے افسانے دی شکل دے دیتی گئی ہے، اور لکھنے والا اپنے انداز نہ لکھ گیا اور بیان کرنے والا پھر اس واقعے نو اس انداز نہ بیان کردہ ہویا نظر آمدا کہ جس طرح بے عین ہی اس وقت لمحہ بلمحہ کیمرہ لگانے والا کول موجود سی، اور وہ طریقی دیاں باتاں، دن دی روشنی دی اندر تنہائی دیاں باتاں، عجیب و غریب انداز جیڑا اے دے اندر اختیار کیتا گیا ہے۔ ایک بڑا ہی اہم واقعہ، بڑا ہی اہم اے سانحہ، لیکن انہوں افسانے دی شکل دے کے لوگاں دے جذبات نو گرمایا جاندہ ہے اور اپنے کاروبار اور اپنی جیب نو چمکایا جاندہ ہے۔ حضرات، میں بڑی لمبی تفصیل دے اندر نہیں جاواں گا، لیکن اس بات دا ضرور اظہار کراں گا، اللہ ذوالجلال والاکرام نے اگر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہادت عطا فرمائیے تو شہادت ایک مرتبہ ہے، شہادت ایک مقام ہے، شہادت ایک عزت والی جگہ ہے، شہادت اللہ تعالیٰ دی عنایت ہے، شہادت اللہ تعالیٰ دا احسان ہے، شہادت اللہ دی رحمت ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بھی اللہ دے کولو تقاضا تے سوال کیتا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اللہ ذوالجلال والاکرام دے سامنے سوال کر دینے،
حالانکہ موت دی خاص کرنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے منع فرمایا، موت دی آرزو کرن تو میرے آقا علیہ السلام نے منع فرمایا، لیکن شہادت ایک ایسا مرتبہ تے مقام ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ میرا جی کر داوے میں تیرے رستے دے اندر شہید کیتا جاواں، ثم احیا پھر زندہ کیتا جاواں، ثم اقتل پھر شہید کیتا جاواں، ثم احیا پھر زندہ کیتا جاواں، ثم اقتل پھر شہید کیتا جاواں۔ میرے آقا علیہ السلام نے اے شہادت دا اتنا مرتبہ بیان فرمایا، اتنا مقام بیان فرمایا، میرے آقا علیہ السلام خود آرزو کر دینے اللہ میں شہادت دی موت چاہنا اور بار بار شہید ہونا چاہنا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے بھی اے اللہ کو آرزو کیتی ہے، اللہم ارزقنی شہادت فی سبیلک وجعل موتی فی بلد رسولک۔ اللہ عمر بھی تیرے کو شہادت دی موت چاہتا ہے۔ میرے آقا علیہ السلام نے اپنی زندگی دے اندر اپنے صحابہ نو شہادت دیاں بشارتاں دتیاں، جناب عمر فاروق جناب عثمان نو اے شہادت دیاں خوشخبریاں تے بشارتاں دتیاں۔ حضرات اگر شہادت نو تسلیم کیتا جا رہا ہے پھر شہادت تے غم کا دا پریشانی کا دی ہے، جڑی چیز نو آمنہ دلال علیہ السلام اللہ کو لو منگ کے لے رہے نے او دی اندر کوئی عظمت تے عزت ہے نا، او دی اندر کوئی فائدہ ہے نا، او دی اندر کوئی مقام تے رفت ہے نا۔ جڑی مقام تے رفت میرے آقا علیہ السلام اللہ کو لو سوال کر دینے پہ اللہ ذوالجلال والاکرام نے امام حسین نو عطا فرما دیتی ہے۔ اے دیکھتے تینو غم تے تکلیف کا دی ہے، اے دیتے تینو پریشانی کا دی، حالا اللہ دے قرآن نے بھی انہا دی عزت وقار نو بیان فرمایا۔ اللہ ذوالجلال والاکرام فرما دینے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا او کائنات دے لوگو، او قرآن پڑھنے والو قرآن دا ترجمہ پڑھو۔ اللہ ذوالجلال والاکرام نے اے شہادت دا کتنا مرتبہ بیان فرمایا، اے دی کتنی عزت وقار تے شان بیان فرمایا۔ فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا۔ اے لوگو جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے گئے نے انہاں نو مردہ گمان نہیں جے کرنا، بل احیاء عند ربہم یرزقون۔ او تے زندہ نے لیکن اللہ دے نزدیک زندہ نے، او تے اللہ انہاں نو رزق بھی عطا فرمان دے نے۔ اور دوسرا مقام اللہ فرمان دے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَا تَشْعُرُونَ۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا نہ مردہ گمان کرنا نہ مردہ کہنا، حضرات شہادت والا مرتبہ دے موقع اللہ ذوالجلال نے واضح لفظہ دے اندر فرما دیتا بل احیاء او تے زندہ نے، اور شہادت تے غم تے فکر او کرے جڑا شہادت نو تسلیم نہیں کردا یا پھر شہادت دی عظمت نو تسلیم نہیں کردا یا شہادت دے مقام نو نہیں سمجھدا۔ اللہ ذوالجلال والاکرام دا تے احسان ہے، اللہ دی اے مہربانی ہے، اللہ دے نبی نے دی آرزو کیتی ہے اور نبی دے صحابہ نے آرزو کیتی ہے، نبی پاک نے اپنی زبانوں اپنے صحابہ نو بشارتہ دیتی ہیں، اے دا مقام تے منزلت بیان فرمائی۔ حضرات شہادت جڑی ہے میرے آقا علیہ السلام نے بیان فرمائی ہے نا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ بیان کر دینے ایک دن اس طرح خواب دی صورت دی اندر میں دیکھیا آمنہ دلال علیہ السلام
آ دن دا ویلا ہے نہ دوپہر دا ویلا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے وال پرانگ دانے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اے پیراں تے لباس تے مٹی پئی ہوئی ہے. آ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو اے صحابی عرض کردے میں پوچھیا سونیا کدھروں آئے ہو؟ میرے آقا علیہ السلام فرماندے حسین تے انہاں دا ساتھیاں دا جیڑا خون ہے اونوں میں اکٹھا کر رہا سا, اونوں میں جمع کر رہا سا. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ہاتھ دے اندر ایک بوتل ہے. حضرات توجہ میرے وال رکھنا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت حسین دی بساخ اے شہادت دیاں بشارتاں آپ دتیاں نے. حضرت عبداللہ بن عباس بیان کر دے میں اس تاریخ نو یاد رکھیا, وقت نو یاد رکھیا. جڑی وقت جڑے اوقات میرے آقا علیہ السلام نے بیان فرمائے اسے ویلے دی اندر واقعہ کربلا اور حضرت حسین رضی اللہ عنہ دی شہادت پیش آئی ہے. اسی طرح حضرت عبداللہ بن نجیر رحمت اللہ علیہ اے بھی بیان کر دینے اپنے باپ دے کولو اے نا دی ڈیوٹی ہے وے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ دا پانی پریا کر دے سن. اے نا دی خدمت دی اندر ہر ویلے وقت صرف کر دے. اے نا واسطے پانی دا تمام انتظام کر دے. اے بیان کر دے میں ایک دن حضرت علی دے نال سفر دے اندر اور چل دیاں جدو اسی اے فرات دے کنارے تے پہنچے. حضرت علی فرماندے یا عبداللہ صبر, اے ابو عبداللہ صبر کرنا, اے ابو عبداللہ صبر کرنا. میں کیا کل تو مازا ایک ہی ماجراوے ابو عبداللہ تے ہے کوئی نہیں. حضرت حسین رضی اللہ تعالیٰ دی کنیت ہے. حضرت علی اسے طرح آواز مار دینے جذبات دی اندر کہ دیتے صبر کرنا. اے صحابی بیان کر دے, اے ساتھی بیان کر دے. میں پوچھیا کہ وجہ کی ہے, سبب کی, اچانک کے الفاظ سفر دے اندر فرات دے کنارے کہہ رہے ہو تے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ کی بیان کر دینے. موجمل کبیر تبرانی دے اندر حسن درجے دی روایت ہے. حضرت نبی کریم علیہ السلام دے بارے اندر حضرت علی بیان فرما دے میں ایک دن گیا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اکھاں دے اندر آنسو نے. میرے آقا علیہ السلام دی اکھاں پریاں ہوئیاں نے. میرے آقا دا چہرہ غمگین ہے, پریشان نے. میرے آقا علیہ السلام حضرت علی سوال کر دے سونیا کی گل لے, پریشانی دی وجہ کی ہے, غم دی وجہ کی ہے؟ ہاں لوگوں غم کرن دی وجہ, اے غم کتنا کرن دی اجازت شریعت دے اندر. اکھاں ڈول پیندیاں, اکھاں رو پیندیاں, اے ہی تے میرا تے تیری شریعت دا غم ہے. اکھاں دے اندر آنسو آ جانا اے کو بڑی بات نہیں. غم دے اندر اے تکلیف دے اندر آنسو آ سکدے نے, اور آنسو آنا تے میرے پیغمبر دی سنت ہے. آنسو آ جانے چاہی دینے, آنسو آ جانے چاہی دینے, اور نہیں ہوں دے پھر بھی غم تے تکلیف دے اندر میرے آقا دی سنت نو ادا کریا کر. اکھا دے اندر آنسو بان دی کوشش کریا کر, دل دا بوجھ بھی ہلکا ہو جندا ہے. اللہ ذوالجلال والی کرام دے نال اور نسبتاں بھی قربت والیاں ہو جندیاں نے. اکھاں تپ جندیاں, اے جہنم دیاں ہولنا کیاں انہاں نال ٹھنڈیاں ہو جندیاں. میرے آقا علیہ السلام دیاں اکھاں دے اندر آنسو جاری نے. حضرت علی سوال کر دے سونیا کیڑی چیز جنہیں اج تانوں رلا دیتا ہے؟ میرے آقا علیہ السلام فرماندے علی میرے کول جبریل آیا اور جبریل نے آ کے مینوں دسیا سونیا اے تہاڈا نواسا جڑا ہے شہید کر دیتا جائے گا اور دریائے فرات دے کنارے انہاں نوں شہید کیتا جائے گا. اگر سونیا تسی کہندے ہو میں تانوں اس مقام دی مٹی نہ سنگا دیا. میرے آقا علیہ السلام فرماندے میں کہ ہاں جبریل مینوں وہ مٹی سنگا دے. جبریل نے اسرا ایک مٹھی بھری ہے, اے مٹی میرے کو لے کے آیا مینوں سنگائی ہے. مانا کی ہے میرے آقا علیہ السلام نے اے شہادت دیاں بشارتاں دتیاں نے. اور علامہ البانی رحمت اللہ
علیہ نے آئے صحیح الاحادیث دے اندر دو روایات بھی بیان فرمایا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا میرے کول جبریل آئے اور آ کے انہاں دسیا آ سونیا اے جڑا تہاڈا نواسا کول حسین بیٹھا ہے اینو شہید کر دیتا جائے گا. میرے آقا علیہ السلام پوچھتے نے میں فرمایا ہاں اے حسین دے بارے اندر ایس میرے بیٹے دے بارے اندر فرمایا ہاں ہاں آ سونیا تہاڈی امت دے لوگ جڑے نے اے تہاڈے اس بیٹے نو شہید کر دیں گے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کولو ایک روایت اسی طرح کہ جگاں دے پیر عبد حبیب علیہ السلام بیان فرماندے نے اے بھی علامہ البانی نے بیان فرمائی ہے اور صحیح الحدیث دے اندر بیان فرمائی ہے کہ حضرت نبی کریم علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال والاکرام دی طرفوں آج وہ فرشتہ آیا آج جڑا کدی پہلے وہ فرشتہ زمین تے نہیں آیا آج پہلی دفعہ وہ فرشتہ آیا اور انہیں آ کے مینوں بشارتاں دتیاں خبراں دتیاں سونیا تہاڈا اے بیٹا جڑا ہے اینو شہید کر دیتا جائے گا اور فلاں مقام تے شہید کیتا جائے گا. اسی طرح روایت میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کولو اگر کہندی ہو تے میں اس جگہ تی مٹی لگا کے لے آ کے تانوں سنگا دینا. حضرات گال بات مختصر گل مکدی مقام اللہ ذوالجلال والاکرام نے حضرت حسین رضی اللہ تعالی دے نصیب دے اندر شہادت لکھی ہے. او شہادت جدی آرزو میرے آقا علیہ السلام نے بھی فرمائی او شہادت جدی آرزو نبی دے صحابہ بھی کر دے رہے نے او شہادت جدے واسطے باپ بیٹا جیڑا ہے ایک دوسرے دے سامنے قرم دازی کر دینا درم دے اور بیٹا میں میدان جہاد دے اندر جا کے شہید ہونا چاہنا تیری زندگی دے اندر تے بارہا موقع آنگے لیکن میری زندگی دے اندر شاید دوبارہ موقع نہ آئے میں شہید ہونا چاہنا میں جنت دے اندر جانا چاہنا جنت دا وارث بننا چاہنا. حضرات حضرت حسین رضی اللہ تعالی دی اے شہادت نو ہر بندہ ہی تسلیم کردہ ہر مورخ نے دا تذکرہ فرمایا واقعہ کربلا دے بارے اندر ہر بندے نے ہر مورخ نے نو تسلیم کیتا لیکن اے دے اندر کچھ تغیر و تبدل ضرور ہویا وے اے دے بہت زیادہ لوگ قائل ہیں اور میں جڑیاں باتا چند باتا تو آڑے سامنے گوش گزار کرنا چاہنا. تاریخ تبری دے اندر تاریخ الملوک ام الملوک دے اندر تاریخ الملوک والامم دے اندر امام تبری رحمت اللہ علیہ نے اینا چیزاں نو نقل فرمایا او واقعات نے جنہاں نو شیعہ حضرات نے بھی بیان فرمایا لیکن او دے اندر انہوں نے بہت زیادہ تغیر و تبدل اس انداز نال بیان کیتا ہے. جڑے الفاظ میں شروع دے اندر بیان کیتے کہ جس طرح واقعہ بیان کر دیا ہویا رات دی طریقی دے الفاظ بھی بیان کیتے جاندے نے. حضرت مسلم بن عقیل دی تنہائی بھی بیان کیتی جاندی ہے کسے بی بی دے دروازے تے جا کے بہنا اے بھی بیان کیتا جاندہ ہے. مسلم بن عقیل دے بچے اور رات دی طریقی دے اندر فلاں مقام تے ایس انداز نے شہید کیتے گئے ایک ایک پہلو بیان کیتا جاندہ ہے لیکن صحیح روایات دے اندر میں تلاش کرن دی کوشش کیتی ہے اس انداز نال جس طرح لوگ بیان کر دینے اس طرح منو نظر نہیں آیا لیکن میں شاید کم علم طالب علم ہو سکتا بڑے عالم دین جڑے نے اونا دے علم دی اندر ہووے میں انکار نہیں کردہ لیکن میں جڑیاں چیزاں لے کے آیا چند باتا گزارشہ توجہ فرمانا جنہ دا میری تے تیری اصلاح دے نال تعلق ہے. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے 60 ہجری دے آخر دے اندر تیاریاں کیتیاں نے. حضرت امام صاحب مدینیوں 5 دن دا سفر کر کے مکے پہنچے نے. مکے دے اندر 4 مہینے انہاں نے قیام فرمایا اے دے اندر دیگر کوفے دے اکابر صحابہ نال بھی ملاقات ہے خدود دا آنا بھی ہے. حضرت امام حسین رضی اللہ نے تیاریاں کر لیاں نے. حضرت امام حسین رضی اللہ مکے دے اندروں نکلے نے دیگر صحابہ نے روکیا. بات مختصر حضرت امام حسین رضی اللہ تعالی نے 1470 کلومیٹر دا فاصلہ اے جناب 3 دنہ دے اندر طے کر کے حضرت امام صاحب 2 محرم الحرام
نو کربلا دی زمین تے پہنچے نے اور رستے دے اندر مقام ضرور دے اتے حضرت مسلم بن عقیل دی شہادت دی خبر ملی ہے اور ایتھو بات شروع ہوندی ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دی شہادت دی آڑ دے اندر آکے اسی کی کچھ کیتی جا رہے ہیں اور پھر جڑا نہیں مندہ کہندے انہوں تے محبت ہی کوئی نہیں انہوں تے عقیدت ہی کوئی نہیں اے میری محبت ہے میں تندہ لباس اتار دیتا ہے اے میری محبت ہے میں اپنے سینے تے تھپڑ مار رہا اے میری محبت ہے میں اپنے چہرے تے تھپڑ مار نا اے محبت تے عقیدت نہیں اے تے بغاوت ہے امام حسین دے نالو اے محبت دے اندر عقیدے تو غلوف کیتا جا رہا ہے حضرت امام نو خبرہ ملیا نے حضرت حسین رضی اللہ تعالیٰ نے اس مقام دوتے صفے ماتم نہیں بچایا حضرات ذرا محبت عقیدت رکھنا اور عقیدت رکھنی چاہیے دیئے امام پاک دے نال عقیدت نہیں تو ایمان کوئی نہیں عقیدت نبی پاک دی سنت ہے عقیدت رکھنا نبی دے صحابہ دی سنت ہے عقیدت رکھنا رب دا پسندیدہ عمل ہے حضرات عقیدت رکھنا پھر انہاں دے عمل نو بھی تسلیم کرنا پے گا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے اس مقام تے صفے ماتم نہیں بچایا مسلم بن عقیل دی شہادت دیاں خبرہ ملیا حضرت امام صاحب فرماندے انا للہ و انا الیہ راجعون انا للہ و انا الیہ راجعون انہاں دے پائیے 72 لوگاں دا قافلہ جیڑا میں اے جا رہا کربلا دی طرح حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے اے صبر دا دامن نہیں چھوڑیا سبق دیتا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ اِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون پہلا صبر حضرت امام حسین دا اور پہلا سبق امام حسین دا ہے وے اور لوگوں غم ہوندا پریشانیاں ہوندیاں نے انا للہ و انا الیہ راجعون کہنا اللہ ذوالجلال والاکرام نے اے دے واسطے بشارتاں دتیاں صبر کرنا ہے اللہ میں بھی تیرا او بھی تیرا جو تو لے گیا ہے اللہ ساری تیرے سامنے پیش ہون والے ہیں اللہ ساری حاضر ہون والے ہیں حضرات تھوڑا جے اگے چلیے حضرت امام صاحب کربلا دی زمین تے نے ادھر جناب ہزاراں دی تعداد اندر عبیداللہ بن زیاد دے لشکر آگے نے لڑائی کرنے واسطے ادھر 72 دے افراد انہاں دے اندر عورتاں تے بچے بھی نے ادھر اندر بزرگ بھی ہونگے جوان بھی نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے انہاں دا انداز دیکھیا بغاوتہ دیکھیا اس ویلے نہیں آکیا ہاں میں مشکل کشا میں تواڈا علاج کر لینا آج تیری گاڑی دے پیچھے لکھیا ہویا ہے اور جو کچھ نہیں نصیب میں وہ مانگ لے حسین دے میں تینوں دسنا حسین دی محبت کی ہے حسین دی عقیدت کی ہے اور جناب حسین دا عقیدہ کی ہے محبت کر اسی طرح دی جس طرح امام حسین نے دسیا ہے اور جڑا سبق امام حسین چھوڑ کے گئے نے حضرت حسین رضی اللہ تعالیٰ نے اپنے مال کے حقیقی دنال گلنا کی دیاں اٹھاؤ شیعہ روایات دے اندر بھی موجود ہے اٹھاؤ جناب تاریخ دیاں کتابہ اور سارے مرخین نے الفاظ نو لکھیا ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے اللہ ذوالجلال والاکرام دے سامنے سوال کیتا اے اللہ تو ہی میرا ماوا تے مل جائے اللہ تو ہی میرا دستگیر ہے اے مولا کریمہ اے جڑے دوست بلان والے آج دشمن بن کے میرے سامنے آگے نے آج دشمن خوشی منہمدہ پیا منو تنہا چھوڑ کے اللہ میں تنہا نہیں تو میرے نالے میں تینوں اپنا خالق جاننا میں تینوں اپنا مالک جاننا اللہ پہلے بھی تو منو نہیں سی چھوڑیا اللہ تو ہون بھی منو نہیں چھوڑے گا اللہ پہلے بھی تو ہی میرا دستگیر سا اللہ آج بھی تو ہی میرا دستگیر ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ نے اس مقام تے سبق دیتا ہے اللہ ہی دستگیر ہے اللہ ہی مشکل کشا ہے اللہ ہی بگڑیاں بنانے والا ہے اللہ ہی نصیب تو ہٹ کے عطا کرنے والا ہے اللہ دے کولی سارے معاملات دی خبر ہے اللہ دے کولی انتہا
ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ نے ایک خوشخبریاں دیتیاں بشارتہ دیتیاں لوگوں میرا عقیدہ ہے وے میں اللہ سلجلانو اپنا دستگیر ماننا آخری وقت دے اندر بھی بے سکے نہ لوگاں نے اب بے وفائیاں کیتیاں میں نے اس بات دی بھی کوئی پرواہ نہیں حضرات توجہ فرمانا حضرت حسین رضی اللہ تعالیٰ دے سامنے کئی قسم دے سوالات لے کر میں صرف جڑیاں باتاں سبق والیاں وہ بیان کرنا چاہنا حضرت علی اکبر رضی اللہ تعالیٰ دی لاش جسم بے جان پیا ہویا حضرت حسن رضی اللہ تعالیٰ دا بیٹا بھی شہید ہو گیا حضرت امام حسین نے لیا کے لٹا دیتا اور خیمے دے اندروں کچھ رونے دیاں آوازاں آ گئیں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے اس تو پہلے حضرت زینب نو کیا سی کہ سارے اہل بیت نو جمع فرماؤ ایک خیمے دے اندر سارے اہل بیت نو جمع فرمایا حضرت امام صاحب دے نال محبت اور عقیدت دی بات ہے اگر عقیدت سچی ہے تو انہاں دا فرمان دل دیوتے اثر کرے گا اگر عقیدت بناوٹی ہے تو پھر وہ بات انہاں دی صحیح لگے گی کیونکہ عقیدت وہی ہے جیڑی عقیدت فرما برداری دی طرف لے کے جان دی حضرت امام صاحب نے جمع فرمایا اور حضرت امام حسین رضی اللہ تعالیٰ جمع فرما کے اپنی اہل بیت نو اپنے گھر والے نو کی حکم فرما رہے نے اوصیکن اذا انا قتلتو اے میرے گھر والیو اہل بیت والیو میں تو انو وصیت کرنا انا اذا قتلتو اگر میں قتل کیتا جاواں شہید کیتا جانا فلا تشکن علی جیبا میری شہادت تو بعد اپنے گریبان چاک نہیں کرنے حضرت امام صاحب فرما رہے کہ میری شہادت ہوتے اپنے گریبان چاک نہ کرنا ولا تبتلن علی خطا اور میری شہادت تو بعد اپنے چہرے دوتے اپنے خد و خال تے تھپڑ نہیں مارنے حضرت امام صاحب نے تیسری بات فرمائی فرمایا ولا تخدشن علی وجہا اپنے چہرے نو زخمی بھی نہیں کرنا یہ تین وسیعتاں تین نصیحتاں حضرت امام صاحب نے فرمائیاں اور کیوں فرمائیاں لکھنے والا لکھ دا کہ انہاں دے سامنے آمنہ دلال علیہ السلام دی حدیث موجود ہے جو بخاری شریف دے اندر ہے میرے آقا علیہ السلام نے فرمایا لیس مننا من ضرب الخیود فرمایا او لوگو جڑا بندہ اپنے چہرے نو پٹ داوے اپنے چہرے تے مار داوے فرمایا میرا او دے نال کوئی تعلق نہیں جڑے بندے نے اس طرح کر کے اپنا گریبان چاہ کیتا فرمایا او دا میرے نال کوئی تعلق نہیں جنہیں اپنے کپڑے پاڑے یا جہلیت دیاں باتاں کیتیاں اپنی زبان دے اندروں الفاظ کے جڑے اللہ تعالیٰ دی توحید دے خلاف نے جڑے اللہ تعالیٰ دی بغاوت والے نے فرمایا لوگوں میرا ادنال کوئی تعلق نہیں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ فرمان دے نے اے میرے اہل بیت اگر اللہ دے پیغمبر علیہ السلام دے نال تو آڈا تعلق قائم رہنا چاہیے تو پھر تو انوے نہ چیزاں دا خیال پر کرنا پے گا اپنے گریبان چاک نہیں کرنے میری شہادت تو بعد تسی اپنے چہرے تے تھپڑ نہیں مارنے میری شہادت تو بعد تسی اپنے چہرے نو زخمی نہیں کرنا حضرات توجہ فرمانا جدو آوازاں آئیاں نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے دوبارہ حکم فرمایا صبر کرنا صبر دا دامن نہیں چھوڑنا اللہ ذوالجلال والاکرام نے اگر تواڈے تے مصیبت آفت آئی ہے اس تو بعد تواڈے تے کوئی مصیبت نہیں آئے گی کوئی مشکل نہیں آئے گی کوئی آفت نہیں آئے گی سمجھا رہے نے اپنے گھر والیاں اپنے اہل بیت نو خواتین سمجھایا جا رہا واہ ویلا نہیں کرنا حضرات صفے ماتم نہیں بچایا گیا حضرت نبی کریم علیہ السلام دے اہل بیت حضرت حسین رضی اللہ تعالیٰ دے اور ساتھیاں نے اونا دے جڑے گھر والیاں خواتین عورتاں نے او جناب بے پردوں کے باہر نہیں نکل آئیاں اونا نے آ کے پٹا کٹی شروع نہیں کر دی دعوت اللہ دے پیغمبر علیہ السلام دے نواسے نال پیار کرنا چاہیے پیار نہیں تو ایمان نہیں محبت نہیں تو ایمان نہیں عقیدت رکھنا نبی دی
سنت ہے، عقیدت رکھنا نبی دے صحابہ دی سنت ہے، عقیدت رکھنا اللہ دا پسندیدہ عمل ہے، عقیدت اللہ دے فرشتے بھی رکھ دینے، عقیدت میں بھی رکھنا، عقیدت تینوں بھی رکھنی پے گی۔ اگر اللہ دیتا اللہ تبارک و تعالی دی جنت دے اندر نوجوانہ دے سرداران الملاقات کرنا چاہنا ہے، اے محبت دے بدلے دے اندر ملے گی، لیکن محبت ہوئے جڑی کھری ہوئے، محبت ہوئے جڑی سچی ہوئے، آج دے اندر فرما برداری کیتی جائے، آج دے اندر بات نو تسلیم کیتا جائے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ دے دوسرے بیٹے جڑے حضرت حسین رضی اللہ تعالیٰ تے وار نو روک دیا ہویا، ایسرا کر کے نہ دا بازو شانے تو کٹ گیا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے اتنا بڑا حادثہ دیکھیا ہے، ایسرا کر کے انہوں نے سہارا دیتا، اپنے سینے دے نال لگایا اور سینے دے نال لگا کے فرمایا بیٹے صبر کرنا، بیٹے صبر کرنا، پریشان نہ ہو جائی۔ وجہ کی ہے، سبب کی ہے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اور روایت بھی سنی تے یاد ہوئے گی، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے ایک بندے دا ذکر کیتا گیا، سونے میدان کارزار دے اندر فلاں بندہ جیڑا اے بڑی جرت مندی دے نال لڑدا پیا، اے دشمن دیاں صفاں چیردا جاندا پیا، میرے آقا علیہ السلام دے سامنے اے دی بہادری تے جرت دا تذکرہ کیتا گیا۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا اے جہنم دے اندر چلا جائے گا۔ نبی دے صحابہ نے بڑا تعجب کیتا، دشمن دے نال لڑائیاں کرن والا جہنم دے اندر چلا جائے گا، وجہ کی بنی ہے؟ جدو زخمی ہویا انہیں زخمہ دی تاب نہیں لے آندی، اپنے ہی خنجر دے نال اپنے آپ تے وار کیتا اور اپنے آپ نو ہلاک کر لیا، یعنی خودکشی کرنا اے بھی جرم ہے۔ اور لوگوں ایک بات دی دعوت دینا، جڑے ایک بندے نے راہ جہاد دے اندر اتنے لوگاں نو قتل کیتا ہے اور پھر اپنے جسم تے وار کر کے دنیا تو چلا گیا، میرے آقا نے انہوں جہنمی آکیا ہے۔ حضرت حسین نے فرمایا بیٹا صبر کری، اے زخم دے بدلے اندر صبر کری۔ حضرات جیڑا بندہ اپنے جسم نو زخم لگائے، اللہ دے پیغمبر نے فرمایا وہ جہنمی، خود نے اپنے آپ تے وار کیتا ہے تے آپ نے فرمایا جہنم دے اندر چلا جائے گا۔ تو جو بار ہر سال اپنے جسم تے بلا وجہ زخم لگائے، وہ دے بارے اندر کی خیال؟ میں کسے نو دوستی نہیں کہندا، لیکن حدیثی روشنی دے اندر دعوت دے رہا، دعوت فکر دے رہا، دعوت سوچ دے رہا۔ جنت دے رستے کھلے نے، جہنم دے رستے کھلے نے، اللہ دے پیغمبر علیہ السلام دی شریعت کھلی کتاب ہے، او دے تے غور کیجئے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے اس بندے دے بارے اندر بیان فرمایا جڑا راہ جہاد دے اندر دشمن دیاں صفحہ دے اندر گھس کے دشمن دا مقابلہ کردہ پیا، اسلام واسطے، قرآن واسطے، رب واسطے، لیکن فرمایا جہنم دے اندر اس واسطے جائے گا کہ اپنے جسم دیتے آپ انہیں وار کیتا ہے، اپنے جسم تے آپ وار کرن دی وجہ تو جہنم دے اندر چلا گیا۔ اور جو اپنے جسم تے بار وار کرے انہوں احساس اپنے دل دے اندر پیدا کرنا چاہیے، انہوں فکر پیدا کرنی چاہیے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے اپنے بھتیجے نو بشارت دیتیاں، فرمایا بیٹے ایک قریب وقت تیرے زخم دی وجہ تو اپنے بڑیاں نال جا کے ملاقات کریں گا، اپنے باپ نال ملاقات کریں گا، اپنے دادا نال ملاقات کریں گا۔ حضرات توجہ فرمائیے، حضرت حسین رضی اللہ تعالیٰ نے پل پل تے صبر دا حکم فرمایا، پل پل تے اللہ ذوالجلال والاکرام نو اپنا دستگیر تصور کیتا ہے، اپنا مددگار تصور کیتا ہے۔ ہاں حضرت حسین رضی اللہ تعالیٰ دا ایک واقعہ جو بڑی تعجب دی نگاہ نال دیکھیا جاندا ہے، حضرت علی اکبر ایک 6 ماہ دا چھوٹا جہا شہید بچہ جیڑا ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ نے دیکھیا، اے پیاس دی وجہ تو تڑپ، شدت پیاس دی وجہ تو اے دے ہونٹ خشک ہو گئے نے۔ آئے باپ دے کولو کدی نہیں دیکھیا جاندا کہ بچہ تکلیف دی اندر ہوئے۔ امام حسین رضی اللہ تعالیٰ دے بارے اندر عقیدہ اے بنانے والے امام مشکل کشا نے، امام دے بارے اندر عقیدہ بنانے والے کہ جو کچھ نئی نصیب دے اندر وہ امام تینو عطا فرما سکتے نے۔ اور میں تیرے کولو محبت عقیدت نے سوال کرنا، اجادہ تو اے بات بیان کرنا
ہے، سیاہ روایات دے اندر بھی یہ موجود ہے۔ حضرت علی اکبر پیاس دی وجہ تو اور دیگر لوگ جڑے نے پیاس دی وجہ تو شدت دے نال پریشان نے، ہوڑ خشک نے، اور امام حسین رضی اللہ تعالیٰ موجود ہوول اور جدو مشکل کشاب کول ہووے پھر اپنے بچیاں دی اس طرح اور شدت نو کس طرح برداشت کر سکتا ہے اور کس طرح تڑپ دیا ہویا دیکھ سکتا ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے اس طرح کر کے علی اکبر نو اپنے ہتھا دے اندر اٹھایا تے باہر نکلے۔ او کوفے والے ہو، میرا کوئی جرم ہوئے گا، میرا کوئی گناہ ہوئے گا، میرے نال تواڈی جنگ بندی ہے، میرے نال تواڈیاں بغاوتاں بندیاں نے، میرے نال تواڈیاں زیادتیاں تواڈی زیادتی دی وجہ تو بندیاں نے، لیکن ہے چھوٹا جہا بچہ ایدا کی قصور، نہ دے جسم دے اندر چلنے پھرنے دی طاقت ہے، نہ دی زبان دے اندر کسے دی وکالت کرنے دی طاقت ہے، اے پیاس دے اندر نڈال ہے، اور ظالموں انہوں تے پانی پی لیں دیو۔ ایک ظالم نے تیر چلایا ہے، 6 ماہ دا بچہ علی اکبر او دی شارک دے اندر آ کے تیر لگے ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ دے ہتھا دے اندر 6 ماہ دا بیٹا شہید ہو رہے۔ کس طرح میں تصور کراں کہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دے بارے اندر جڑا عقیدہ رکھدا ہے کہ امام حسین مشکل کشا بھی نے۔ حضرات امام حسین رضی اللہ تعالیٰ دے بارے اندر یہ عقیدہ رکھنے والا ظالم ہے۔ حضرت امام نے 6 ماہ دا بچہ اپنے ہتھا دے اندر شہید کروایا تیر دے نال۔ کوئی ایسا آدمی ہے جو اپنے بچے نو پکڑ کے 6 ماہ دے بچے نو پکڑ کے ایک سوئی چبوئے بلا وجہ، ایک کنڈا چبوئے؟ کسے دے دل گردے دے اندر اتنی طاقت ہے کہ برداشت کر لے اپنے بچے دی زبان تے خشکیے اور او دے گلے دے اندر خنجر اتار دے، چھری اتار دے؟ بڑا ہی کو بدبخت آدمی ہوئے گا جڑا ایسا کر سکے، اور پھر کوئی عقیدہ رکھے کہ امام حسین رضی اللہ تعالیٰ مشکل کشا بھی سن اور انہاں دے ہاتھ دے اندر ظالم نے انہاں دے 6 ماہ دے بچے نو تیر بھی لگا دے۔ اور حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے اتھے بھی کمال صبر دا مظاہرہ فرمائے۔ اس طرح کر کے اپنا ہاتھ چلو اس خون والی جگہ تے رکھیا جدو خون بہ رہے ہیں، اپنے چلو دے اندر خون لے کے اس طرح کر کے آسمان والوں اپنے رب والوں سٹ دیتا اور عرض کی تھی، یا اللہ اللہم حون علی ما نزل بہی، اللہ جو اس وقت میرے تے مشکل آئی ہے، جو میرے تے مصیبت آئی ہے، اللہ تو انہوں آسان کر دے، لیکن مولا اے جڑی مشکل ہے، اے جڑی مصیبت ہے، اے جو طوفان ہے، اے جو زیادتی ہے، اے جو ظلم ہے، اللہ تیرے نبی صالح دی اونٹنی دے خون دے نالو زیادہ سستا خون نہیں۔ اللہ تو اس اونٹنی دے بچے دا خیال رکھے اسی حسین دے بچے دا بھی خیال رکھے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے تھے نہیں فرمایا ہاں میں بدلے لائیں گا، میں ایک ایک کو پوچھاں گا، میں مشکل کشاواں، میں ایک ایک کو تقاضے کراں گا، بلکہ امام حسین رضی اللہ تعالیٰ نے جو الفاظ فرمائے اللہ دی ذمہ داری چھوڑ دیتی اور اللہ ذوالجلال والاکرام دے سامنے ایسی مثال اور ایسی الفاظ پیش کیتے۔ حضرات اللہ ذوالجلال نے ضرور ان الفاظ نو قبول کیتا ہے، کیونکہ بعد اندر جو نہ بدبختاں دا حال اللہ دی زمین تے ہویا، اگر میں اس طرف جاواں تو بات بہت دور نکل جائے۔ ایک ایک نو اس امداد نال مختار سقفی نے خلیفہ مروان 66 ہجری دے اندر کوئی بڑی دور دی بات نہیں، ایک وقت دے اندر 240 لوگانو قتل کیتا گیا، اور جڑے باغی نے جس بندے نے تیر چلایا تحقیق کیتی ہے انہوں تیر دے نال اسی طرح تیر مار مار کے، اور جڑے بندے نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دی گردن اتاری ہے اس بدبخت نو ہلاک کر کے ذلیل کر کے آگ دے اندر جلا دیتا گیا، کیوں کہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے اپنے اس 6 ماہ دے بچے دا خون اس آسمان والوں سٹ گیا کہ اللہ اے حضرت صالح علیہ السلام دی اونٹنی دے بچے نالو زیادہ سستا خون نہیں، اللہ دے سپرد کر دیتا، اور اللہ نے انہوں نے دنیا دے اندر نشان عبرت بنایا۔ انہاں لوگاں دی گردناں کٹیاں گئیاں نے، حضرت عمارہ بن عمیر بیان کر دے نے، عبید اللہ بن زیاد، شمر جیسے لامتی لوگ جڑے نے
انہاں دیاں لاشاں انہاں دیاں گردناں مسجد کے اندر رکھیاں گئی ہیں اور لوگ شور مچا دے او آ گیا کہیں دے دیکھیا کہ سانپ ہوندا ہے بار بار اور آ کے دے نتھنا دے اندر داخل ہو جاندے. دنیا دے اندر اللہ ذوالجلال والاکرام نے انہاں لوگاں نوں عبرت دا نشانہ بنائے. اور آج بھی کچھ ناس بھی قسم دے لوگ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دے بارے اندر انہاں دے موقف دے بارے اندر بکواس کر دے نے. حضرات حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے جو آخری وقت دے اندر سبق دیتا ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ شہادت دے وقت جس وقت دشمن نے اتنا وار کر دیتا ہے کہ حضرت امام صاحب اس بات انہوں تصور دے اندر لائے کہ شہید ہو جاواں گا شہید کر دیتا جاواں گا. اس ویلی اللہ ذوالجلال والاکرام دے نال اپنا تعلق قائم کیتا. اب مولا کریم میں اس بات تے راضی ہوں اے اللہ میں اس بات تے راضی ہوں لا الہ سوا کا. اللہ میں تیرے فیصلے تے بھی راضی ہوں کیونکہ تیرے تو علاوہ کوئی الہ نہیں, تیرے تو علاوہ کوئی مشکل کشا نہیں, اللہ تیرے تو علاوہ کوئی حاجت روا نہیں. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے توحید والے سبق دیتے نے, اپنی شہادت دے اندر صبر والا پیغام دیتا ہے اپنی شہادت دے اندر. اور حضرات توجہ فرمائیے, کوئی شخص اپنی زبان دے اندر یہ دعویٰ نہ کرے کہ اہل حدیث اور مسلک اہل حدیث حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دی شہادت نو تسلیم ہی کردہ. حضرات واقعات دے اندر تحریف ضرور کیتی گئی ہے, تبدیلی ضرور کیتی گئی ہے, افراد دے بارے اندر افراد و تفرید کو لو کام ضرور لیا گیا, لیکن کائنات دے اندر اللہ دی زمین دے اتے کوئی ایسا فرد اور شخص نہیں جڑا کربلا دی حقیقت نو نہ مانے اور شہادت حسین رضی اللہ تعالیٰ نو تسلیم نہ کرے. بلکہ ایتے میں آخری الفاظ کہا کہ اپنی بات نو ختم کرنا. امام ابن تیمیہ شیخ الاسلام امام ابن تیمیہ رحمت اللہ علیہ دا قول ہے اما من قتل الحسین او آنا علی قتلہ او راضیہ بذالک فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین لا يقبل اللہ منہ صرفا ولا عدلا. شیخ الاسلام امام ابن تیمیہ رحمت اللہ علیہ فرماندے لوگوں جن نے حضرت حسین رضی اللہ تعالیٰ نو شہید کیتا او آنا علی قتلہ اور انہاں دی شہادت دے اندر انہاں دے قتل دے اندر جن نے انہاں دی مدد کیتی ہے اور راضیہ بذالک اور جڑا امام حسین رضی اللہ تعالیٰ دے قتل تے راضی ہویا خوش ہویا شہادت تے راضی ہویا خوش ہویا فرمایا فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین. اس بندے دے تے اللہ دی بھی لعنت ہے, اللہ دے فرشتیاں دی بھی لعنت ہے, پوری کائنات دے لوگاں دی بھی لعنت ہے. لا يقبل اللہ منہ صرفا ولا عدلا. او دے اتے اس بندے تے اتنی لعنت ہے اللہ او دا کوئی نیکی دا کام نہ نفلی نہ فرضی قبول نہیں فرمائے گا. اے اہل حدیث دا موقف, اے اہل حدیث دا حضرت حسین رضی اللہ تعالیٰ دی شہادت دے بارے اندر عقیدہ. تو حضرات حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے انہاں دے واقعہ دے اندر جڑیاں ساڑھے واسطے سبق اموز چیزاں نے وہ نے کہ انہاں نے ہر پل صبر دا دامن نہ چھوڑنے دا حکم فرمایا, انہاں نے واویلا کرنے تو منع فرمایا, اپنے چہرے نو پیٹنا, اپنے گریبان نو چا کرنا, اپنے کپڑے پھاڑنا, چھریاں مارنا, بلیٹ مارنا. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے منع فرمایا. جو سچا عقیدت مند ہے انہاں دی بات نو تسلیم کرے گا مانے گا, اور جدے اندر صرف بناوٹی عقیدت ہے جہالت دی طرف جائے گا, جہالت نو مانے گا, امام دے نام دا صرف نعرہ لگائے گا. اللہ ذوالجلال والاکرام دے کولو دعا ہے اللہ ذوالجلال والاکرام کتاب و سنت نو سمجھ کے ادنا المحبت کر کے عمل کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.